نوجوان حضرت سلطان پاؤ نے بھی روحانی طور تے پیچھا کیتا دیکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد قریب بن کے نکے نکے بچہ نو قرآن پہ پڑھا دین سلطان باؤ بھی بچہ بلکہ سامنے بیٹھ گئے کہنے لگے شاہ جی میں نو ہی پڑھایا دے شاہ بھی وہ دامن پکڑ کی آستانے تے لے آئی سامنے بٹھا کے فرمان لگے نوجوانا میری زندگی دیا راتاں مسلح تے گزر گئی ہوں نہ پھرے مقام لین تس تو کتھو لے کے آیا ہے کہنے لگے شاہ جی جیڑی آمن دلا تُسی پہ وقت دے ہو اتے ماں نے دودھ پھیلا دیا بھی کھائیاں پڑھئے قرآن جو سبحان اللہ فرماؤ سارے بھائی میں نے پتہ ہے کہ رات دے اس وقت بندہ سبحان اللہ کہیں جو گا رہندہ نہیں بارش دا موسم بھی ہے تے ساری رات بھی تُسی جاگ دے رہے ہو تے لنگر ہے ایک کھا کے بھی آئے نے کیونکہ نا ماشاءاللہ محرمہ واسطے جوڑ کے رکھے آئے فریجاں بھی تو سا پچھلے دن مہنگیاں کر چھڑی ہیں ماشاءاللہ تے کئی بیلی ہونے مسئلہ پوچھا نارے نے آسی صاحب ایک قربانی دا گوشت بندہ محرمہ چا کھا لیندہ ہے مطلب کہ جے لمبی پلانے گے ٹھیک ہے تے اللہ نبی امت محمدیہ نال بڑا پیار ہے چھوٹی عید رب نے بھی ایک دن رکھی ہے بڑی لنگر والی یہ بھی رب نے 3 دن رکھی ہے تے رب نے 3 دن رولے والے رکھے نے چاندی 10ویں 11ویں تے 12ویں آج ایک کوئی بیلی کہوے نا کہ میں 11ویں نہیں کھاندا اللہ فرماتا ہے 11 مہینے نہ کھا تیری مرضی ہے پر جدو وڈی عید دہاڑے آگے میں تینوں حسین دی 10ویں بھی کھوانی ہے غوث دی 11ویں بھی کھوانی ہے محمد دے میلاد دی 12ویں بھی کھوانی ہے ہن جیڑا ماندا ہے تے کھاندا ہے او بولے سبحان اللہ کوئی زور نہیں لگایا تو سب زور لگا کے بولو سبحان اللہ اجنے جنے ہاتھ نہیں نہ چکے نالدہ بیلی پھڑ کے چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ میں دعا کرنا سارے سٹیج والے آمین کا ان قبول ہو جائے یا اللہ حج گزر گیا جڑا اچھا بولے اگلے سال اپنی امین الحج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اگلے رمضان شریف دے سارے روزے مسجد نبی شریف چے افطار کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب چ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چ سونے دا دیدار کرا دے ہون کامے تھے رکھے آجے کلا خراب ہو جائے لوگ صبح پوچھا تیرے گلے نکھی ہویا اکھیراتی نبی پاک دی محفل میں لازمہ سبحان اللہ کہندہ رہا سنیے قرآن اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذَ مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ یہ 4 آیتیں میں قرآن دیا پڑھی ہوں ان 4 آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور آخری آیت فرمایا انشکر لی وَلِوَالِدَيْكَ میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی شکر ادا کر پڑھے لکھے کلو والدے لالے والدے نوجوان تشریف فرماؤ اللہ قرآن جب فرماتا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے باپ تے احسان کر کوئی نوجوان شام نو کم تو آوے تے اپنے ابو جی دے قدم دباوے امی دے پاؤں دباوے تے کیا وہ اپنی امی تے ابو تے احسان کر رہے ہیں نہیں پھر ماں باپ تے احسان کیویں کرنا اولاد اپنے ماں باپ کی خدمت کرے تو کیا وہ احسان کر رہی آج انہوں نے وہاب نے اپنے والد صاحب دے ختم شریف واسطے اس محفل دا انعقاد کیتا اتنے اخراجات کیتے تو کیا انہوں اپنے ابو تے احسان کیتے نہیں پھر رب کی فرما رہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
اپنی ماں تے باپ تے احسان کر. وہ کیڑا احسان ہے؟ قرآن مجید وچ اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. اللہ فرماندا احسان دا بدلہ صرف احسان ہے. تیری ماں تے باپ نے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑے تیرے تے احسان کیتے اللہ فرماندا انہاں دے احساناں دا بدلہ دے. ہن تو بھی اپنے ماں باپ تے احسان کرتے انہاں دے احسانات دا بدلہ ادا کر. پتہ چلے آ کہ اولاد ماں پیاں دی ساری زندگی خدمت کرے، ساری زندگی اپنے ماں باپ واسطے اصالِ ثواب دیاں محفلاں سجاوے. اولاد دا ماں پیاں تے کوئی احسان نہیں، کیونکہ اولاد جے ماں پیاں دے احسان دے بدلے پہ ادا کر دیئے. ایک نوجوان ایک مائی نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف پیا کرے. انہوں کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرنا طواف کعبہ پہ کر دینا، اے نبی پاک دے صحابی نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما. اس نوجوان نو خیال آیا مسئلہ نہ پوچھ لواں. عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی میری ماں ہے، مکے تو 6 میل دور میرا گاؤں ہے. آج میں گھر آیا تے میری امی نے فرمایا میرا بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کراں. تے میں اپنی ماں نو کندھے تے اٹھا کے 6 میل پتھراں تے چل کے آیا. وہ گرم پتھر عرب دے جنہ تے گوشت دا ٹکڑا رکھا جاوے تے کباب بن جائے. حضور نے گرم پتھراں تے ماں نو کندھے تے اٹھا کے ہن کعبے دا طواف کرا رہا تے آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا. حضرت ابن عباس نے فرمایا بیٹا کیا تم ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. فرمایا سن پھر میرا فتویٰ، تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سانا اجے پہلے جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا. فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا، اس دودھ پلاون دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. تے ماں تے باپ دے سارے احسان دے بدلے کون دے وے؟ انہاں دی تے ایک گھڑی دا بدلہ بھی ادا نہیں کیتا جا سکتا. گرامی قدر حضرات، آئیے ماں تے باپ دی عظمت دے حوالے نہ چند احادیث میں تہانوں عرض کراں. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میں ناچیت مطالعے دے مطابق نبوت صحابیت تو بعد اگر کسی نے کو مرتبہ تے مقام ملے تے او ماں تے باپ دی دعا نہ ملے. جب تک وہ دیچ ماں دی دعا شامل نہ ہوئے انسان نہ ولی بن سکتا ہے، نہ قطب ابدال تے نہ غوث بن سکتا ہے. یاد رکھیے گا کہ مرتبے والے سارے نے دعاواں ماں دیاں ملیاں. 2-4 باتاں ماں دی عظمت تے 2-4 باتاں باپ دی عظمت دے حوالے نہ سن لو، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. گرامی قدر حضرات، بخارا شہر نوجوان بچی دی شادی ہوئی تے انہیں عرض کی تھی یا اللہ میں پتر عطا کر. ایسی کملی والے دی دیوانی کہ کہنے لگی سونے یا ربا پتر دے میں گا تو دا نام بھی محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی. اللہ نے بڑا سونا جا لال عطا کیتا تے ماں بڑے چاواں نال پہ پال دی. مگر بچہ جب ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے غور کر کے دیکھیا کہ پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے. ماں نو خیال آیا اے ڈگ دا کیوں ہے؟ غور کیتا تے دیکھیا تے ماں دا کلیجہ کم گیا کہ پتر اکھاں تو نبینہ ہے، اکھاں چ نور ہی کوئی نہیں. پتر پیدائشی نبینہ پیدا ہویا. نوجوانوں ماں نے مصلی بچھا لے سجدے تے رون لگ پئی تے رو کے عرض کر دی یا اللہ میں دانی سی مگیا. عرض کر دی یا اللہ میں تے پتر مگیا سی، پتر دے گا نبی دے دین دا عالم بناواں گی. عرض کی دی یا اللہ اکھا تو نبی نائے. عرض کی دی یا اللہ دنیا دے سہاریاں دا محتاج سجدے چ رو کے عرض کر دی نیلی چھت والے آئے تینوں تیرے محمد نور دا واسطہ میرے محمد دی اکھاں دا نور واپس کر دے. رودیاں رودیاں ماں دی اکھ لگ گئی. ایک سونا جیا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دی اکھاں دا نور واپس کر دیتا. ماں نے اٹھ کے ویکھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا. اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی. حکیم صاحب قبلہ
اللہ جنوں آج دنیا امام بخاری کہہ دیئے اور امام بخاری تے اکھا تو نبی نے پیدا ہوئے سر تے ماں دی دعا ہے نا آج بھی کوئی جا کے امام بخاری نو پوچھے تے قبر جو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا اے ہزارہ محفلہ سجدیاں تے لکھا کروڑاں تے ارباں والی زمانے پر ہر محفلے چ نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جا جا کے پاک پتن بابے فرید دربار تے پچھو بابا انہیں والی نے پر نعرے تیرے کیوں لگ دے نے تے آج بھی قبر جو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا او بولے جنہوں اپنی امی نال پیار ہے بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ آواز آوے گی پلا ہوئے میری ماں دا اور ماں جنہیں بچپن چا آکھیا پتر فرید نماز پڑھیا کر عرض کیتی امی نماز پڑھیے کی مل دائے ماں نو پتہ سی نو شکر پساندے امی فرمایا بیٹا فرید نماز پڑھیے رب شکر دے دائے اذان دی آواز آئی نا تے آکے تے امی نو کہنے لگے امی نماز پڑھیے امی نے فرمایا بیٹا تو وضو کر میں مسلح بچھاواں آپ وضو فرما دے تے ماں نے مسلح دے نیچے شکر دی پوڑی بنا کے رکھ دیتی نماز پڑھی تے آکھے امی شکر تے نہیں ملی امی نے فرمایا بیٹا جو نماز پڑھیے تو شکر مسلح دے نیچے ہوں دیئے مسلح اٹھایا شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے آکھے امی نماز پڑھیے ماں نے پھر فرمایا فرید تو وضو کر میں مسلح بچھاواں امی نے پھر شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھی اس ماں دی عظمت تو صدقے جاواں جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا ایک دن بارو کھیل کے آئے تے آکے آپ ہی مسلح بچھائے تے نماز شروع کرن لگے امی بے کے فرمایا وے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی امی وضو میں بارو کر کے آیا اتنا کہہ کہ آپ نے نماز دی نیت کر لئی نوجوان ادھر فرید نے نماز شروع کی تھی ادھر ماں نے مسلح بچھا لیا سجدے تے رو کے کہن لگی اللہ اج ماں دی عزت رہ جائے عرض کی تھی اللہ جو ماں دی لاج رہ جائے اج شکر دی پوڑی نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا عرض کی تھی اللہ کدھر فرید بے نمازی نہ ہو جائے اس درد نال مار رہی نوجوانوں ادھر فرید نے مسلح چکیا دیکھیا مسلح دے نیچے شکر دا دریا پہ چل جائے آواز دے کے کہن لگی اماں آخی ہے اماں نے خیال آیا شکر نہیں ملی ماں دوڑ کے آئی دیکھیا شکر دا دریا پہ چل جائے اماں سینے لا کے متھا چمی آؤ فرمان لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اج او نہ رکھی اگے میں رکھ دی ساج سائیاں آپ رکھیے پتہ لگیا ماں دی دعا پاویں فرید ہوئے پاویں امام بخاری ہوئے اجازت دے وہ تے میں ایک گل ہور حضرت سلطان باہودی نہ سنا دے چلو تسی نہیں بولے پھر کدے سنا دے واقعی نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو جے بن دیئے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ ہاتھ کھڑے کرو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا اس مسجد دی دیواراں چو سبحان اللہ دی آواز نکلے پورا سال جڑا نمازی آوے انہاں پتہ لگے تھے نبی پاک دا میلاد ہویا سے سنی سبحان اللہ کہہ کے گئے سان حالے میری تقریر تے آج سبحان اللہ انہیں کہنی ہے جڑا گھر امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہے کیونکہ امی نو جی کہندہ تے رواج ہی نہیں نہ رہا ابو نو تے کوئی نصیبہ والا ایک کوئی بندہ جنہوں تسی جی کہندے ہو وہ تو آنو پتہ ہی ہے اے جیاں نو جی کہندے ہیں میں یہ نہیں کہندہ بالان دی ماں نو جی نہ کہو پر اپنی ماں نو جی آکھیا کرو او بولے جڑا اپنی امی نو جی کہہ پہ بولا دا سبحان اللہ ہو روچہ بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دل باپ مرے سر ننگا ہووے پیر مرنے کڈ خالی ماما باجے محمد
محمد بخشا کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے نبی کریم دا خون نکلیا سرکار روندے روندے کعبے دی اندر آ گئے ادھر چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا ہوا نکل گئی کہن لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہن لگی سنے آیا ابو جہل نے مارے ہیں کہن لگی او دی ماں زندائیوں دی اج انج کلیاں نکراں چھپے کے نہ روندا چاچے دا خون کھلیا جا کے آئے ابو جہل دے سر وچ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے نبی کریم پڑھ کے سینے لایا کہن لگے سونیا چپ کر جاؤ میں تیرا بدل پہ آیا راوی لکھ دا نبی کریم نے چاچے دے بادو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ یادا لوکی میں نے یتیم سمجھ کے نہ مار دے آج کدے میری بھی ماں زندہ یادی اج نکرہ جی کلیاں بے کے نہ روندا پر میرا باپ بھی کوئی نہیں آج ماں بھی کوئی نہیں ماں باج محمد بخشا کون کرے رکھوالی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے بے شک مغرور لذت دین دی بات دناما والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماما والی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ جدو جوان ہوئے نا تے آپ دی امی نے ایک دن بلا کے فرما پتر تو جوان ہو گیا تے ہن کسے مرشد دی تلاش کر تے جا کسے ولی دے قدمہ جو بیٹھ آپ دی ماں دا نا سی راستی آپ فرما دے سان راستی از راستی آ راستی فرما دے سان بھلا ہوئے میری ماں راستی دا جنہیں میں نے راہ راست تے لگا دیتا ہے ماں نے فرمایا جا پتر کسے مرشد دی تلاش کر اس طرح ماں نے مشرق وال انگلی دا اشارہ کیتا آپ مشرق وال ٹور پہ ایسے ماں دے فرما بردار پتہ چلے آکے رستے کوئی اللہ دے قبری نے حضرت سید حبیب قادری رحمت اللہ علیہ بڑی جلدی اللہ دا ولی بنا دیں دن آپ انہوں کو تشریف لے کے گئے تھے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ کہنے لگے حضور منوں بھی مرید بناؤ آپ ہر ویلے پانی دی ایک دیگ گرم رکھ دے سن پانی ابل دے جیڑا نواں مرید آن دے انہوں فرما دے ادھے بچ ہاتھ ڈبو وہ ہاتھ ڈبون دے انہوں ولی بنا دیں دے حضرت سلطان باہو نے کہنے لگے پتر او دیگ گرم میں جا کے تو بھی ہاتھ ڈبو تے ولی بن تے آپ نے عرض کی تھی شاہ جی میرا دیگ نال کم نہیں بندا موتی چوگ جنہ دے ہومن او نہیں چوگ دے دانے وہ جڑے موتی چگن والے ہوں تو دانے تے نہیں چوگ دے عرض کی تھی حضور ایک دیگ نال میرا کم نہیں چلنا حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ فرما لگے اچھا پتر پھر تو ولایت محنت کر کے لینی ہے تے جا تیری ڈیوٹی ہے کہ مسجد دی ٹینکی دا پانی بھریا کر تے لوگن وضو کرایا کر
آپ دریا دے کنارے گئے تو پانی دے ایک لوٹا بھر کے لے آئے تے ایک کی لوٹا ٹینکی چو ڈھیلیا تھی کو لوٹے نالی ٹینکی بھر گئی وہ جڑے پرانے مرید سانو نہ کیا بابا جی یہ کوئی عجیب ہی نوجوان ہے انہوں کوئی لوٹے نہ ٹینکی بھر دیتی ہے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ نے سلطان باہو نو سامنے بٹھا کے تے ویکھیا تے متھے چ نور دی لاٹ پہ چمک دی آپ نو خیال آیا ہووے نا تے انہوں میں چیک نہ کرائیں چیز کیے اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ غائب ہو گئے نظرہ تو اوجل ہو گئے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ بھی غائب ہو کے نا روحانی طور تے پیچھا کیتا دیکھا تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ بیس بدل کے نا تے کسان بن کے تے کھیتاں چا حل پہ چلان دینے سلطان باہو بھی پیچھے جا کے نا تے حلو تے ہاتھ رکھ کے کہنے لگے شاہ جی یہ ساڑھے ہوں دیا حل تُسی تے نہ چلاؤ شاہ حبیب قادری ویکھے اتھے بھی آگئے ہاتھ پکڑ کے تے واپس آیا جے آستانے تے آکے بیٹھا لگے تے شاہ حبیب پھر غائب ہو گئے حضرت سلطان باہو بھی روحانی طور تے پیچھا کیتا دیکھا تے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مندر دے باہر بیٹھ کے نا تے ہندوان دے متھے تے تلک پہ لگان دینے آپ سامنے بیٹھ کے کہنے شاہ جی تلک میں نو بھی لایا جے شاہ حبیب قادری ویکھا اتھے بھی آگیا پھر دامن پکڑ کے آستانے تے آئے اجے بیٹھے تے شاہ حبیب پھر غائب ہو گئے نوجوان حضرت سلطان باہو نے بھی روحانی طور تے پیچھا کیتا دیکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد قاری بن کے نکے نکے بچہ نو قرآن پہ پڑھا دین سلطان باہو بھی بچہ بل کے سامنے بیٹھ گئے کہنے لگے شاہ جی میں نو ہی پڑھایا آجے شاہ بھی وہ دامن پکڑ کی آستانے تے لے آئے سامنے بٹھا کے فرمان لگے نوجوانا میری زندگی دیا راتاں مسلح تے گزر گئی ہاں نہ پھرے مقام لین تس تو کتھو لے کے آیا ہے کہنے لگے شاہ جی جیڑی آمن دلا تُسی پہ وقت دے ہو ایتے ماں نے دودھ پلا دیا بھی کھائیاں ایتے مردلہ ماں نے دودھ پلا دیا بھی کھا دیتی آسان جیڑیا تُسی ہون پہ وقت دے ہو پتہ چلیا ولی کسے دور دا کوئی بھی ہوئے پچھے دعاواں ماں دیا دعاواں جے میں تو انہوں تفصیل سناواں ایک ایک ولی دی ایتے پھر میں نو کئی راتاں درکار ہیں پر اے چونکہ ختم شریف ہے باپ دا تو آئیے دو چار میں تو انہوں گلہ تے روایات باپ دے حوالے نل بھی عرض کرا سال لکھاں حاجی حاج کر کے آ رہے ہیں کچھ موجود ہیں اللہ میرے اور تو ہاڑے نصیبہ چ کرے تے بار بار کرے کلووال والے ہو تو ہاڑے کول ایئرپورٹ ہے صبح جا کے ایئرپورٹ تے وقت ملیا تے کھلو کے جیڑی حاجیاں دی فلائٹ آوے نا کسے حاجی صاحب نو پوچھو حاجی صاحب لکھاں روپے لگا کے گئے سو اتھے گرمی چاہ اتنی شدید گرمی چاہ حج کر کے آئیو کئی حاجی گرمی دی وجہ تو فوت ہو گئے کوئی کینکریہ مار دے اتنا رش فوت ہو جاندے اتنے لکھا روپیہ لگا کے اتنی محنت دا حج کر کے آئیو تے سعودی عرب والے جڑا سند دیتی ہے گارنٹی کارڈ دیتا ہے سرٹیفکیٹ دیتا ہے کہ جاؤ حاجی صاحب بڑی محنت دا حج کی تک قبول ہو گیا ہے وہ سرٹیفکیٹ تے وکھاؤ حاجی صاحب کہیں گے کوئی سرٹیفکیٹ نہیں کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں کہ حج قبول ہو گیا کہ نہیں گارنٹی کوئی نہیں کیونکہ حج قبول یا نہیں رب نو پتہ ہے تیرے تے میرے آقا علیہ السلام نے فرمایا کعبے گیاں حج کر کے آمیں قبول ہوئے یا نہ ہوئے پر سید عالم نے فرمایا جڑا صبح اٹھ کے خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے تے چہرہ ویکھ کے مسکرا دے وے اللہ دے نامہ عمال چ ایک قبول حج تے دو عمریں دا ثواب لکھ دیں دے تو اسی سارے نہیں بولے تھے سبحان اللہ کہانی سے اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہوئے کعبے گیا گارنٹی نہیں کہ حج قبول ہوئے یا نہیں پر میرے نبی نے فرمایا جڑا سویرہ اٹھے تے اپنے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے اس نوجوان دی گل نہیں جڑا ساری رات کلو والد چوکے چ کھولو کے تے اپنے یاران نال ہسدا کھیڑدا ہوٹلنگ کردا تے ٹکے کباب کھاندا تے گھر جاندا ادھی رات ویلے تے ابو پوچھن کتھوں آیا ہے
تے ابو نے جو گھوری پا کے ویکھے کہ ابو اگلا بیچاری رات اگلی رات پوچھے ہی نہ کتھوں آئے، اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے۔ اس نوجوان دی گل نہیں جڑا ابو نو اکھیاں کڑ کے ویکھ دے، او دی گل جڑا اٹھے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے وے، یعنی ابو نو ویکھ کے متھے تیوڑی نہ پاوے وٹ نہ پاوے، ابو نو ویکھ کے او دا دل خوش ہو جائے مسکرا دے وے۔ فرمایا بس اتنے کامن الادلا او دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دے دے۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے آقا فرمایا انہوں 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے، میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب۔ اور باروں آواز ہے کملی والے جڑا روز ابو نو 4 واری ویکھے، سید عالم نے فرمایا کہ 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو، فرمایا میرے رب دے گھر کو گھٹ ہے، فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر، ابو نو جنی وار ویکھیں تے مسکرا دے میں اتنے حج دا ثواب ہے۔ جنہ دے باپ زندہ نے نا، تُسا کدے غور کیتا ہے عید گزری نا، عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں پہ منادا سی، تے جنہ دے ماں پہ ٹر گئے نے، وہ عید والے دن قبرستان جا کے ماں تے باپ دی قبر تے بیٹھ کے پہ روندے سن۔ انہوں نے عیدیاں خوشیاں بھی خوشیاں نہیں لگ رہی، انہوں نے ماں پہ یاد آ رہے۔ تسی اپنے ماں تے باپ نو صبح اٹھ کے ویکھ کے نا تے مسکرا دیا کرو، آپ بھی خوش ہو تے اپنی امی نو ابو نو خوش رکھو، اللہ تیرے نام اعمال چ اتنے قبول حج دا ثواب لکھدا رہے گا۔ جے باپ دی قدر پوچھنی ہے تے آج اس بیٹے کو لو پوچھ جنہ دے سر تو باپ دا سایہ ٹر گیا۔ میرے کہ یار دا ابو فوت ہویا تے میں فاتحہ پڑھنے گیا تے کہنے لگے آسی صاحب رب کعبہ دی قسم انج لگدا جی میں آسمان تو علاوہ میرے تیر سر تے سایہ ہی کوئی نہیں رہا، اج میں انج لگدا جو میں بے سہارا تے بے آسرا ہو گیا۔ کچھ باپ دی قدر اسے یتیم کو لوں، بچہ باپ دی انگلی پھکڑ کے بازار چ گزر جاوے نا تے ابو دے نال چل دے انہوں انج لگدا جی میں سارے بازار دے کھلونے میرے نے، کیونکہ ابو نہ لے میں جڑا منگیا میرے ابو نے وہ بھی کھلونا لے دینا۔ باپ دی قدر پوچھنی ہے اس کو لو پوچھ، یار کو کسے دے بچے نو تھپڑ مارے نا تو بچہ کہندا ہے میں اپنے ابو نو دساں گا، پر یتیم نو کو جھڑک مار دے تو یتیم یہ نہیں کہہ سکتا میں اپنے ابو نو دساں گا، کیونکہ وہ دا باپ کوئی نہیں۔ باپ دی قدر کسے یتیم کو لو پوچھی، یتیمی کتنا بڑا داغ ہے۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دل ماں مرتے ماں پہ مکی دے پیر مرنے بیڑا بیلا اے باپ مرنے اے محمد بخشا مک جاندہ جل میں لاؤ اے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جل میں لاؤ اے باغاں دے وچ ہری اللہ توتا پھر ڈالی جنہ باغاں دے مر جان مولی پھر رب اونا دا والی اے جنہ باغاں دے مر جان مولی رب اونا دا والی۔ پڑھے لکھے نوجوانوں کوئی نوجوان ایک منٹ اٹھ کے گارنٹی دے وے کہ آسی صاحب
میری جیب چ سرٹیفکیٹ ہے کہ میرا رب میرے تے راضی ہے. کوئی گارنٹی نہیں ساڈے کو، پر میرے آقا علیہ السلام نے فرمایا جو تو سویرے اٹھ کے وکھنا ہوئے نا کہ اج میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے. فرمایا صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ، جے ابو راضی ہے سمجھ خدا راضی ہے، تے جے ابو ناراض ہے سمجھ تیرا خدا ناراض ہے. فرمایا رضا الرب فی رضا الوالد، باپ دی رضا وچ خدا دی رضا ہے. یار اتنے تسی نوجوان پڑھے لکھیو کدے غور کیتا جے تہاڈی تے میری ماں دے قدماں تھلے ساڈی جنت ہے. ایئرپورٹ دے قریب کسے نوجوان دا 10 مرلے دا پلاٹ نکل آوے نا، کسے دا بیریا ٹاؤن چا 10 مرلے دا، کتنی عظیم ہے اور کتنی امیر ماں ہو جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے. پر کدے غور کیتا جے جیڑی مائی دے قدمہ تھلے جنت ہے، مائی ساری زندگی روٹیاں باپ دیاں پکان دی ہے، کپڑے ابو دے دھون دی ہے. ساڑی ماں قدمہ تھلے جنت رکھ کے تے جتی ساڑے ابو دی پالش کر دی ہے. کیوں؟ ماں اپنے شوہر دا یعنی ساڑے باپ دا کم کر کے اپنے آپ تے ناز کر دی ہے. تے سچی دسیو میری ملت دیو نوجوانوں، او جی دے قدمہ تھلے تیری میری جنت ہے، جی دیاں او نوکریاں کر دیو بابے دی کنی کشان ہوئے گی. او بابا کتنا عظمت والا جی دی ماں بھی خدمتہ کرے. آؤ میں تو آنے کہ مٹھی جی حدیث پاک دا مفہوم عرض کرا. سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چک نوجوان آیا. تے نوجوان کہنے لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت ایک مقدمہ لے کے آیا، میرا فیصلہ کرو. حضور علیہ السلام نے فرمایا جی بیٹا میں عدل تے انصاف والا نبی بن کے آیا. فرمایا جی کیڑا مقدمہ ہے، کدی شکایت ہے؟ تے بچہ قریب آ کے نوجوان کہنے لگا یا رسول اللہ میں تہاڈی بارگاہ اپنے ابو دی شکایت لے کے آیا. میری سرکار نے اس نوجوان وال ویکھیا کہ نبی کائنات دی بارگاہ وچ باپ دی شکایت. حضور نے پھر بھی بلایا، فرما بیٹا قریب آیا. فرما شکایت کی ہے، مقدمہ کی. انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا، میری شادی ہو گئی، انہوں نے میں بچیاں والا تے میں جڑی پیسے کما کے لیا ماں، میرے ابو انہاں پیسیاں میں جو تھوڑے پیسے رکھ لیندے نے تے میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ لیا کرن، میرے اپنے بڑے خرچے نے تے میں اپنے ابو دا وزن نہیں چک سکدا، میں اپنے ابو دا پار نہیں چک سکدا، میرے کو نہیں دیتے جاندے باپ نو پیسے، میرے ابو نو منع کرو کہ میرے کو پیسے نہ منگے کرے. اج بھی تو اڈے بچ بڑے نوجوان ایسے ہون گے نا جنہاں دے ذہن خیال آندا ہوے گا میں نہ کما کے دیتا تے خبرے میرے باپ دا کی بنے. اس نوجوان نے بھی عرض کی تھی یا رسول اللہ میرے ابو نو بلا کے سمجھاؤ میرے کو پیسے نہ مانگے، میں نہیں دینے. ہن سید عالم نے انصاف کرنا سی. میرے نبی نے فرمایا ذرا کوئی اس نوجوان دے ابو نو جان دے. ایک صحابی اٹھ کے کھلو گیا عرض کی تھی یا رسول اللہ میں جاننا اس نوجوان دا گاؤں مدینے دے دور ہے، حضور میں دے ابو نو جانا. حضور نے فرمایا جاؤ تے بابا نو جا کے میرا پیغام دیو تے نو کملی والے مدینے پہ بلاندے نے. جنہ دا حاج دا ایس باری درخواست نکلی یا جدہ عمرے دا کدے محفل چے ٹکٹ نکل آوے کدے ویکھیا جے او بندہ روندا تے لوگاں نو گلے لگا کے کہندا لوکو مینوں کملی والے بلائے ہے. او 15 صدیاں بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں تے نبی نے بلایا تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چال تینوں کملی والے پہ مدینے بلاندے. اس بابے دا کی حال ہویا ہوئے گا جنہوں کوئی آکھے آ تینوں حضور پہ بلاندے. اس بابے نے جدو پیغام ملیا تے بابا لاٹھی ٹیک دا کمر جھک گئی وڈینا جا بابا تے او آکے گلیاں میں جب پھردانا لوکاں نو کہندہ لوکو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا اس نبی نے منو بلایا جے منو حضور نے بلایا. بابا لاٹھی ٹیک دا کمر جھکی تے پسینہ پہ بگے تے بابا آگیا مدینہ طیبہ. مسجد نبی دے دروازے کھلو کے بلند آواز نہ کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ. کملی والے میرے بخت کتنے بلند سونے تو سا میں نو یاد کیتا میں واری تے قربانوں نہ راما تو جنہ راما تو تیرا پیغام جاوے. بابا آکے میرے نبی دے قریب بیٹھ گیا تے عرض کرتا یا رسول اللہ میں نو کیوں بلائے.
نبی کریم نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تیرا کیوں لگ دے؟ حکیم صاحب اس بابے نے جدو نوجوان والے ویکھیا میری ملت دے نوجوانوں ذرا توجہ میرے بار رکھو، بابا نے انج کر کے نوجوان والے ویکھیا تے جملہ پتہ کی بولیا؟ کیا لگا سونیا اے میری جان ہے، اے میرا پتر میری جان ہے۔ میرے نبی دی اکھا چترو آگے تو رو کے فرمایا پھر جڑا تیری جان ہے نا اجے تیری شکایت محمد دی بارگاہ چ لے کے آئی۔ بابے دی چیخ نکل گئی، عرض کردہ یا رسول اللہ میرے پتر نے میری شکایت کی تھی، میرے آقا دی بارگاہ شکایت کی، یار تیری شکایت کو تیرے ابو نو کرے تھے تینوں دکھ لگ دے، او فلانے نے میرے ابو دے سامنے میری شکایت کر دی تھی، تے جی دی شکایت نبی دی بارگاہ چ ہو جائے تے کرن والا بھی پتر ہوئے۔ بابا رویا تے میرے نبی بھی رون لگ گئے، عرض کردہ یا رسول اللہ میرا پتر میری کی شکایت لکھی آئے۔ اجے اتنی بات ہو رہی تھے نبی پاک دی بارگاہ اچانک جبریل آگے تھے، عرض کی تھی یا رسول اللہ فیصلہ بعد چوے گا۔ اللہ فرما رہے جدو بابے نو تہاڈا پیغام ملیا نا، اے بابا مدینے ول ٹریا تے رستے چ آوندے انو اپنے پتر دے غم یاد آئے، دکھڑے یاد آئے۔ اس بابے نے اپنے دل وچ عربی دے شعر لکھے نے اپنے پتر دے غم وچ، اس بابے نو کہو پہلے شعر سنا۔ سید عالم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے غم وچ کو جو شعر رکھے نے، بابا شعر تو سنا۔ بابے دی چیخ نکل گئی کہ رو کے کہنے لگا سونے تو واقعی سچا نبی ہے۔ فرمایا کیوں؟ کہنے لگا سونے وہ شعر تے میرے کنہ نے بھی نہیں سنے، وہ دکھ رہے تے میرے دل وچ ہی نے جو سونیا میں تے کدے کسی نے سنائے ہی نہیں، سونے تے انہوں نے بھی خبر ہو گئی۔ میرے آقا نے فرمایا میں نبی ہاں، نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشت ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے۔ فرمایا بابا عربی دے شعر سنا، کلو والدے لالے والی والے اس بابے نے پھر میرے نبی دے سامنے کھلو کے نا پتر دا دکھڑا سنایا عربی دے شعرہ میں۔ اجازت ہوئے تے میں سناما پنجابی چھو نوجوانا بابا کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہوگی میں اللہ دیوار کے جرد کی دی اللہ ملے کے پتر دے دے، عرض کی دی اللہ ملے بڑے پیدا سہارا عطا کر دے، عرضہ کردہ رہا یا اللہ ملے پتر دے دے۔ میاں صاحب فرما دینے سکھ پتران دی ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے اے میوار نبیاں بھی منگے کر کر عذر بہانے۔ بابا رو کے کہنے لگا کملی والے اللہ نے میں نے پتر عطا کی داؤ تے دنیا تے آیا میں نے پہلی بار بیکھے آؤ سونے آمینو انج لگی آؤ کہ میں دنیا تے میں دوبارہ آ گیا عرض کی تھی سونے میری جان بن گیا کملی والے ساری ساری رات دے سرانے بے کے گزار دارے آؤ عرض کی تھی سونے میری جدی جان بن گیا اے روندہ سی میں روندہ سا اے حسدہ سی میں حسدہ سا عرض کی تھی کملی والے آؤ اپنے لباں جو لک میں نکال کے میں دے موچ ڈال دارے آؤ عرض کی تھی سونے مکہ دے مدینے دے پہاڑ گوانے سارا سارا دن انہوں کدیاں دے چک گئے انہاں پہاڑاں دیاں سیران کران دارے آؤ عرض کی تھی کملی والے آؤ کدے بچپن جو بیماری ہو جاندہ سی ادھے مرم دے خوف نل میں جوندہ ہی مر جاندہ رہے آؤ عرض کی تھی سونے آؤ اے جوان ہونا شروع ہو گیا انہوں بے کے میں دیج لگیا میری صدرہ جوان ہو رہی آؤ عرض کی تھی سونے بے لبی آ گیا اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے بال کالے ہو گئے میرے سفید ہو گئے اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج میرا پتر نے جو گائے ہو گیا
نبی دی بار گجیا کہ میری شکایتاں کردا ہے عرض کیتی سونیا میرے پتر نے میری کی شکایتاں کیتیاں فرمایا پتر کہندا ابا جی میرے پیسے رکھ لیندے فرمایا پتر کہندا میرے ابو نو سمجھاؤ پیسے نہ منگے بابا جی خاں مار کے رونے لگ پیا عرض کردے سونیا میری کمائیاں کھا کے پلن والا آج ایدیاں کمائیاں جو میرے حصے مک گئے عرض کیتی سونیا میرا پتر میری شکایت کر دائے پر سونیا میں دے پیسے کی کرنے نے کملی والے بڑے رہے ہو گیا کمان جو گا نہیں رہا میں سنیا مدینے والا نبی کہن دائے جدو بیٹیاں تے بہنا پوے جے آجانو ننو خالی نہ بے جے آج عرض کیتی سونیا میریاں بیٹیاں یوں دیانے اے دیاں بہناں یوں دیانے اے دیاں پھپیاں میریاں بہناں یوں دیانے تے بیٹیاں نو دروازے جو آجان خالی نہیں بھیجی داؤ سونے اے دے کلو پیسے لے کے اے دیاں تے اپنیاں بہناں نو دے دینا سونے نہ بوئے تو دیاں نو خالی نہیں بھیج داؤ کہ کمان جو گایو دا اے دے کلو لے کے کدے نہ دے دا سونے بڑے رائے ہو گیا کمان جو گا نہیں رہا اس بات دے کلو پیسے مانگنا دھیاں نو دینے ہو دینے بابا روئی جا رہا صحابہ دکھڑا سن کے صحابہ دیا چیخوں نکل گئی آئے میرے نبی دیا کج بھی اتھروی آگئے سرکار اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے اس نوجوان دے قریب گئے او دے سینے دے میرے نبی نے مکہ مارے آؤ او نبی جڑا پتھر مارن والے نبی دعاواں دیں دائی اس رحمت عالم نے نوجوان دے سینے دے مکہ مارے آؤ فرمایا بعد یہ شکایتاں کرنا والے آ سن محمد دی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا یاد رکھی کہ میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا فرمایا بیک محمد دی عدالت دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدر نعرہ تکبیر میری ملت نوجوانوں میرے آقا نے فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال تے تیری تنخواہ بھی تیرے باپ دی ہے اپنی تنخواہ بھی جو ابو نے 2000 تے 4000 دے کے اے نہ کیا کرو ابو جی تو آڈا حصہ ہے تو سی رکھ لو خرچہ مچہ نہیں تو آپ اپنے باپ دا حصہ ہے ابو دی تلی تے پیسے رکھ انہوں نے تیرے پیسے دیں جو لوڑ کوئی نہیں دل بڑا ہو جاندہ باپ دا تے عرض کریا کرو ابو جی میں بھی تو آڈا حصہ ماں جو میرا حصہ بندہ منو دے دیو تے باپ ایڈے سخت دل تے تنگ دل نہیں ہوندے کہ تیری تنخواہ رکھ لیں باپ ایک تیری توری ساری تنخواہ واپس کرے گا تے نال دعاواں بھی دے گا میری ملت دے نوجوانوں ماں تے باپ دی قدر کرو صبح اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چوم جا اس دن کائنات تیری کنڈ کوئی نہ لگا سکے گا صبح اٹھ کے نہ دی دعا لے کے نکلیا کر تے جنہ دے ٹور گئے انہاں واسطے میرے نبی نے فرمایا جنہ جمعے دینے والے دن ماں یا باپ یا دونوں دی قبر تے جا کے انہاں دی بخشے دی دعا کرے میرے نبی نے فرمایا رب تعالیٰ دی حاضر ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دے دے ماں پہ دنیا تے رہن پھر بھی اولاد واسطے رحمت نے قبر چ ٹر جان پھر بھی اولاد واسطے رحمت نے تو اپنی ماں دی باپ دی قدر بھی کرو تے جنہ دے ٹر گئے انہاں دی قبراں تے حاضری جمعے والے دن تے ضرور جایا کرو عبدالوہاب کہہ رہے کہ میں نے حضرت امام حسین دا بھی ایک دو واقعہ سنا دو ٹائم کیوں ہے بیٹے میری گاڑی دا ٹائم پیچھے ہو گیا بیٹے سوا تین ہو گیا بس بھائی فجر دا ٹائم ہو گیا پھر کدے آئے تھے انشاءاللہ باقی معاملات کرانگے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے پلاٹ نکل آبے کہندہ میں پڑا امیر ہو گیا 10 مرلے دا پلاٹ میرا نکل آیا ہے